کڑیاں آسانیاں نے دین اندر اللہ سونیا میں عورت ذات ہاں میرا بچہ شور پیا کر دائے یہ ساریاں حدیثیاں گلاں نے اندے حوالے دا میں ذمہ دار ہوں نبی پاک علیہ السلام نے فرمایا عورت ذات بچہ شور پیا کر دے کوئی گل نہیں بچے نو چوک کے نماز پڑھ لے دین اندر کنیاں آسانیاں نے اللہ سونیا میں مسجد دا امام ہاں ادھروں اذان ہون لگ پئی ادھر میرا بچہ شور کرن لگ پیا اور روندا ہے میں بھی نال جانا ہے کوئی گل نہیں امام صاحب مسجد اندر لے کے آ گئے ہن بچے نو بٹھاندے نے بچہ رون لگ پیندا ہے ہن دین کی کہندا ہے امام بچے نو چک کے بھی نماز کروا سکدا ہے حدیث پاک اندر آندا ہے یہ میری گل نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنی نواسی نو چک کے نماز پڑھا لیندے اللہ جدو سجدے وچ جاندے نبی پاک بٹھا دیا کر دے پھر جدو دوسری رکعت اندر آندے نبی پاک انہوں اٹھا لیا کر دے اللہ لہذا یارو اے دین اندر آسانیاں نے کوئی رولے وچ پین دی گل نہیں یہ اللہ پاک دیاں دیتیاں چھوٹا نے یہ اللہ پاک دیاں دیتیاں رحمتاں نے اللہ سونیا میں سفر اندر ہون کی کرا میرا بندہ تھک نہ جائے میرے بندے لی آسانیاں نے میرے بندے 4 دی بجائے 2 رکعتاں پڑھ لے اللہ سونیا گڈی نہ نکل جائے میرا ٹائم ہون والا ہے کوئی گل نہیں میرے بندے زور چھڑ دے اثر نال کٹھیاں جا کے پڑھ لویں زور تے اثر کٹھیاں کر لویں اللہ سونیا اور جلدی پہ گئی ہے کوئی گل نہیں مغرب تیشا کٹھی کر لیں اللہ سونیا بارش لت پئیے مغرب پڑھن واسطے آیا وا ہو سکدا ہے بارش تیز ہو جائے عشاء پڑھی جائے کہ نہ پڑھی جائے میرے بندے کوئی گل نہیں انج کر مغرب تیشا کٹھیاں کر کے پڑھ لے عشاء نال ہی پڑھ کے ٹر لے کڈا دین آسان ہے اندے وچ کوئی مشکلاں نہیں یارو اللہ پاک نے کڑیاں آسانیاں رکھیاں نے اللہ سونیا میں گھر وچ بیٹھا وا بارش بڑی تیز ہے میں باہر جاواں تے کتے تلک نہ جاواں کتے کو مسئلہ نہ بن جائے میرے بندے کوئی گل نہیں گھرے بیٹھا رہے کوئی گل نہیں مسیتی آن دی لوڑ نہیں اللہ جی گل کیے فرمایا میں مؤذن نو آکھاں گا او کہے گا الا صلو فی الرحال الا صلو فی الرحال حی علی الصلاۃ دی جگہ تے کہے گا الا صلو فی الرحال گھراں وچ رہیا جے اوے مسیتی آن دی لوڑ کوئی نہیں یارو دین کڈا آسان ہے مشکلات ایسی آپ بنائیاں نے اللہ سونیا میں عورت ذات ہاں میرا بچہ میرے کپڑیاں تے پیشاب کر دیندا ہے میں بار بار بدلاں تے کی کراں فرمایا کوئی گل نہیں میری بندی اگر بچہ ہے بچی نہیں اگر بچہ ہے تیرے دودھ تو علاوہ کوئی شے نہیں کھاندا تو چھٹے مار کے نماز پڑھ لے میں تیری پاکی من لواں گا یارو دین اندر کڈیاں آسانیاں نے اللہ سونیا بتی کوئی نہیں کی کراں فرمایا تیمم کر کے نماز پڑھ لے اللہ سونیا میں میدان جنگ وچاں دشمن میرے قریب آ گیا ہے میرے بندے 4 دی بجائے 1 رکعت پڑھ 2 رکعت 3 پڑھ لے اللہ دشمن ہور قریب آ گیا ہے میرے بندے کوئی گل نہیں 3 رکعت پڑھ لے اللہ دشمن بالکل قریب ہے دین کڈا آسان ہے میرے بندے اگر تلواراں چل دیاں پیاں نے ڈگ دیاں ٹھیندیاں پیندیاں پھر دیا ایک سجدہ کر لے پوری نماز دا ثواب میں دے چھڈاں گا اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ زَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون دل صاف سینے وچ چاہیدا ہے اتوں ہووے پاویں وال وال کالا دل صاف سینے وچ چاہیدا ہے اتوں ہووے پاویں وال وال کالا سارے رنگ اے رب دے بنائے نے کوئی گورا تے کوئی لال کالا تے گورے رنگ جے رب نو پسند ہوندا پیدا کردا نہ کالا بلال کالا کالے رنگ دے وچ نہیں عیب یاروں جے کر ہوویں نانا ما اعمال کالا مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہاں میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا وقت نال تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ پاک انہاں بارشاں نو فائدہ مند بنائے اور کساناں دی اپنی غیبی مدد فرمائے میرے محترم بھائیو دین اسلام بہت ہی آسان اور سہل دین ہے انہوں سمجھنا بھی آسان ہے تے اندے تے عمل کرنا بھی آسان ہے لیکن بعض نام نہاد کچھ علماء نے کچھ لوگاں نے اس دین نو مشکل بنا دیتا ہے اور وہ جڑی تنگی اور مشکل ہے وہ عوام دے گلے دے اندر پھندا بن کے لٹک چکی ہے اور بعد کا تنج ہوندا ہے کہ دین حنیف دے اندر جڑیاں اسی مشکلاں کھڑیاں کرنے ہاں انہاں دی وجہ تو لوگ دین تو دور بھی ہو جاندے ہیں ایک مولانا نے فرماندے نے کہ ایک بندہ میرے کو آیا
تو کہنے لگا بھی انہیں نہ کدی زندگی چ نماز نہیں سی پڑھی، تو ان دا دل کیتا کہ میں اللہ پاک کو معافی منگا تے نمازاں شروع کرا۔ تو کہنے لگا مولانا میں نمازاں شروع کر دیتیاں، اس بندے نے نمازاں شروع کیتیاں، تو ایک دن بیٹھیاں بیٹھیاں خیال آیا، انہیں آکھیا بھی میری زندگی تے 40-50 سال گزر گئی ہے، تے آج میں نمازاں شروع کیتیاں نے تے پچھلیاں دا کی بنے گا؟ وہ ایک مولانا دے کول گیا، کہنے لگا بھی ہے مسئلہ ہے، تے دسو بھی ہن پچھلیاں کی کرنی ہے؟ انہیں آکھیا بھی تینوں پچھلیاں نمازاں دی قضائے عمری دینی پے گی۔ انہیں آکھیا بھی وہ کی ہوندا ہے؟ انہیں آکھیا بھی جنیاں پچھلیاں چھڑیاں نے وہ تینوں پڑھنیاں پین گیا۔ وہ گھرے آیا، کیلکولیٹر سامنے رکھیا، تے انہیں اپنا حساب لگانا شروع کیتا۔ ایک دن دیاں جڑیاں فردی نمازاں 17 رکعتاں بنیاں۔ انہیں پھر ایک دن نو ایک ہفتے نال ضرب کیتا تے وہ تقریباً بنیاں 119 رکعتاں۔ پھر 119 نو انہیں 4 ہفتیاں تے یعنی مہینے تے ضرب ماریا تے وہ تقریباً بنیاں 476 رکعتاں۔ پھر انہیں آکھیا بھی میں تے بڑے سال چھڑیاں نے نمازاں۔ پھر انہیں ایک مہینے نو تقریباً 1 سال نال ضرب ماریاں تے او تقریباً کوئی 5700 کچھ نمازاں پڑھیاں۔ کوئی اگا پیچھا بھی ہو سکتا ہے۔ وہ کردیاں کراندیاں انہیں آکھیا بھی 30-40 سال میں نمازاں چھڑیاں نے، چلو 10 کو سال دا صاحب لگانے ہاں تے او بڑیاں تقریباً کچھ 57,000۔ وہ پریشان ہو گیا بھی ہن میں اگلیاں پڑھاں کہ پچھلیاں پڑھاں؟ انہیں آکھیا پرا رہنی دیو، میں پڑھ دا ہی نہیں۔ پھر ایک مولوی صاحب ٹکرے، اللہ دے نیک بندے، انہیں آکھیا بھی یار تو نمازاں نہیں پڑھ دا؟ انہیں آکھیا بھی میرا تا مسئلہ ہی بڑا خراب ہے۔ انہیں آکھیا انج دا مسئلہ کوئی نہیں، ایک اسے مولوی نے تینوں سخت گلاں دسیاں نے، جدو بندہ اللہ پاک کو توبہ کر لیندا ہے تے پچھلیاں اللہ معاف کر چھڑ دے، تے تو انج نہ کر، جدو بندہ گناہاں نو چھڑ کے نیکیاں ول آندا ہے تے اللہ پچھلیاں دے پردے پا دیندا ہے تے تو نمازاں شروع کر۔ تو میرے محترم بھائیو، ایک گل سنان دا مقصد یہ کہ کئی جڑے نے انج کہہ لو بھی نیم مولوی، تھوڑے تھوڑے مولوی، وہ کئیاں نو خود پتہ نہیں ہوندا تے وہ عوام نو مشکل اندر پا دیندے نے۔ وہ عوام بیچاری ایڈی مشکل چ پھس جاندی ہے بھی وہ پھر عمل کردی نہیں۔ تو دعا کرو اللہ پاک سانو آسانیاں کرن دی توفیق عطا فرمائے۔ دین آسانیوں کا نام ہے، دین اسلام۔ تو میں بھی آج جمعہ دا موضوع رکھیا کہ لوگاں لئی آسانیاں پیدا کرو، کیونکہ مشکلات تو سارے ہی پیدا کر دینے، کوئی حکمران پیدا کر رہے نے، کچھ عوام بیچاری مشکلات سے، کہ اللہ پاک سارے واسطے آسانیاں پیدا کرے۔ تو کوئی ساڈے وچ بھی انج دے بندے بیٹھے ہون گے بھی جڑے کئی ایسے مسئلیاں دے وچ کھبے نے، وہ سمجھدے نے بھی دین ہے ہی بڑا مشکل ہے، حالانکہ دین مشکل نہیں۔ کتھے لکھیا ہے؟ اللہ پاک دے قرآن پاک اندر لکھیا ہے، ذرا توجہ رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ فرمایا کائنات دے لوگو یرید اللہ،
اللہ پاک تواڈے نال آسانی دا ارادہ رکھ دینے اللہ پاک اپنے بندیاں لئی بھلائی دا ارادہ رکھ دینے اے جڑا لفظ یرید ہے انہوں فعل مضارع کیا جاندا ہے فعل مضارع دا کی معنی جن دے وچ دو زمانے پائے جان حال بھی استقبال بھی یعنی کی پتہ لگا اللہ پاک تواڈے نال آسانی دا ارادہ رکھ دے وی نے تے آئندہ رکھ دے بھی رہن گے اللہ ہمیشہ اپنے بندیاں لئی آسانیاں پیدا کرنا چاہتے نے فرمایا یرید اللہ اللہ پاک آسانیاں پیدا کرنا چاہتے نے حضرات محترم جدو لفظ آسانی آ گیا ظاہر تنگی دی آپ نفی ہو گئی اللہ پاک آسانی کرنا چاہتے نے روشنی آ گئی اندھیرے دی نفی ہو گئی دن چڑھ گیا تے رات دی نفی ہو گئی جدو اللہ پاک نے کہہ دیتا میں اپنے بندیاں لئی آسانیاں پیدا کرنا چاہنا ہوں پھر کی پتہ لگا اللہ پاک تنگی نہیں دینا چاہندے اللہ پاک آسانی دینا چاہندے نے لیکن پھر بھی اللہ پاک نے اگے کیا ہے فرمایا یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسر اللہ پاک تنگی دا ارادہ رکھ دے بھی نہیں تے آئندہ بھی نہیں رکھن گے ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم اللہ فرمایا کائنات دے لوگو دین اندر تنگی کوئی نہیں دین اندر پریشانی کوئی نہیں کسے بندے نے تواڈے سر تے تلوار نہیں لٹکائی اے کام کرنا ہی کرنا ہے کلمہ پڑھنا ہی پڑھنا ہے نہیں لا اکراہ فی الدین دین اندر پریشانی کوئی نہیں دین اندر تنگی کوئی نہیں ایک تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَنُيَسِّرُكَ لِلْيُسْرَى فرمایا اے میرے محبوب پیغمبر اسی تواڈے لئی آسانیاں ہی آسانیاں پیدا کر دیاں گے محبوب اسی توانو انج دا دین دیاں گے لوگ آسانیاں وال جان گے لوگاں لئی آسانیاں بن جان گیاں ایک چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا یرید اللہ ان یخفف عنکم وخلق الانسان ضعیفا فرمایا کائنات دے لوگو اللہ پاک چاندے نے تواڈے سارے پاڑ لتھ جان تواڈیاں مصیبتاں ختم ہو جان تواڈیاں مشقتاں ختم ہو جان وَخُلِقَ الْإِنسَانُ ضعیفا کیونکہ اللہ پاک جان دے نے میرا بندہ کمزور ہے تے میرا بندہ کمزوری پیدا کیتا گیا ہے اللہ فرما دے نے میرا بندہ ماڑا ہے میرا بندہ کمزور ہے اندے تے 50-60 سال دیاں نمازاں دا بوجھ نہ پاؤ اے بیچارہ پریشان ہو جائے گا یرید اللہ بکم اليسرا ہم نے یہ وعدہ کیا ہے ہم بندوں کے لیے آسانیاں پیدا کریں گے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا دین کڈا آسان ہے کڈا آسان اگر تسی پوری توجہ نال جمعہ سن لیا تو آڈے تو کتنا ہی بوجھ ہلکا ہو جائے گا اللہ دین کڈا آسان ہے پہلے نمازاں 50 سن پھر کنیاں رہ گئیاں 5 رہ گئیاں آسانیاں آئیاں کہ نہیں آئیاں پہلے دن رات دا روزہ ہویا کردہ سی اللہ پاک نے آسانیاں کیتیاں دن دا روزہ رہ گیا
آسانیاں ہویاں کہ نہیں ہویاں نبی پاک علیہ السلام دے آن تو پہلا بیٹیاں نو زندہ دفن کر دیتا جاندا نبی پاک آ گئے آسانیاں بنیاں کہ نہیں بنیاں نبی پاک نے آسانیاں دیتیاں کہ نہیں دیتیاں نبی پاک علیہ السلام دے آن تو پہلا عورتاں جڑیاں مخصوص ایام مخصوص اندر ہوندیاں انہاں نو ایک کمرے وچ بند کر دیتا جاندا نہ روٹی دیتی جاندی نہ کھانا دیتا جاندا میرے نبی آ گئے اللہ پاک نے لوگاں لئی آسانیاں پیدا کر چھڑیاں اللہ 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 میرا نبی آسانیاں لے کے آیا میرا نبی خوش خبریاں لے کے آیا سبحان اللہ اللہ اکبر اللہ جان دے ایڈیاں آسانیاں کسے دین وچ نہیں جنیاں دین اسلام وچ نہیں اللہ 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 والا کیاں دے خوش خبریاں لے کے سونا رب دا محبوب آ گیا خوش خبریاں لے کے سونا رب دا محبوب آ گیا جاواں صدقے میں اوندے مکھڑے تو جڑا شمس و قمر شرما گیا خوش خبریاں لے کے سونا رب دا محبوب آ گیا اللہ اللہ جڑا دین تے عمل کماوے گا او سیدھا ہی جنت جاوے گا جڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا وچ لکھیا صحیح بخاری دے میرا سونا نبی فرما گیا خوش خبریاں لے کے لوگو رب دا محبوب آ گیا اللہ اللہ میں قربان جاواں اللہ دا قرآن فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر دین تے آسانیاں دا نام ہے دین وچ مشکل کوئی نہیں پہلا جملہ سمجھ اندر آیا کہ دین بالکل آسان ہے اے تے ایسے کوئی مولوی نے بیچارے جنہاں نو خود نہیں پتا او دین اندر مشکلاں پیدا کر دینے اور یاد رکھو دین کا سب سے بڑا جو منبع ہے اس کا نام قرآن ہے قرآن تے گل ایتھوں ہی شروع کر دینے کئی مولوی کہندے نے لو جی قرآن بڑا اوکھا ہے قرآن خود نہیں پڑھنا چاہیے جھوٹ بولتا ہے وہ مولوی جو یہ کہتا ہے قرآن جڈا آسان ہے ایڈی آسان تے کوئی کتاب ہے ہی کوئی نہیں تے لکھیا کتے آ قرآن پاک اندر اللہ پاک فرماندے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ فرمایا قرآن تے آسانی بڑھائے قرآن تے سوکھائی بڑھائے اللہ اللہ سورۃ القمر دی اندر اللہ پاک نے 4 وری آکھیا کنی وری 4 وری آکھیا میں تاں تھوڑا جا تانوں بلانا کوئی گلاں تانوں یاد بھی رہن اللہ سانوں سمجھن دی توفیق دے وے اللہ پاک نے 4 وری آکھیا فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ قرآن بالکل آسان ہے قرآن بڑا آسان ہے تسی آکھو گے دلیل کیا ہے آؤ تنو ایک اور دلیل دئیے آج تک تسی نہیں ویکھیا ہوئے گا کوئی تورات دا حافظ ہے اے انجیل دا حافظ ہے اے سینس دا حافظ ہے کوئی حافظ نہیں بندا لیکن اللہ دے قرآن دے 3 پاریاں دے لکھاں حافظ نے بے شمار حافظ نے چھوٹا جا بچہ ہے 30 پارے یاد کر لیندہ ہے کیوں کر لیندہ ہے کیونکہ دین قرآن آسانے تے یاد کردہ ہے جے مشکل ہوئے تے کدو کوئی کردہ ہے قرآن آسان ہے یہ کسی نے جھوٹ بولا ہے کہ قرآن جو ہے معاذ اللہ اس کو خود نہیں پڑھنا چاہیے وہ مولوی جھوٹ بولتے ہیں قرآن کو خود پڑھنا چاہیے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا قرآن بھی آسان ہے تے میرے نبی دا فرمان بھی
فرمان بھی آسان ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ان الدین یسر، فرمایا دین آسان ہے، دین ایزی ہے، دین سہل ہے، دین اندر تنگی کوئی نہیں۔ ایک دوسرے مقام تے فرمایا نبی پاک فرماتے نے گل سنو بھئی، انی ارسلت بحنیفۃ سمحۃ، مینوں ایسا دین دیتا گیا ہے جڑا دین آسانیاں والا ہے، جڑا مشکلاں والا دین نہیں۔ ایک چوتھے نمبر تے تیسرے تے فرمایا نبی پاک فرماندے نے یسیرو ولا تعسیرو بشیرو ولا تنفیرو، نبی پاک حکم دے دے پینے امتیاں نو، فرمایا لوگاں لی آسانیاں پیدا کریا کرو، یسیرو انہاں وچاریاں تے مشکلاں نہ پایا کرو، اے تے پہلے ہی دکھاں دے مارے نے، کوئی گھر دے معاملات اندر پریشان ہے، کوئی جناب کاروبار دے حوالے تو پریشان ہے، فرمایا یسیرو لوگاں لی آسانیاں پیدا کریا کرو، حکمرانوں لوگاں لی آسانیاں پیدا کریا کرو، اے لوگوں ایک دوسرے واسطے آسانیاں پیدا کریا کرو، یسیرو دین آسانیاں دا نام ہے۔ یہ کی فرمایا بشیرو لوگاں نو خوش خبریاں دیا کرو، متنفر نہ کریا کرو۔ حضرات محترم انہاں ساریاں چیزاں تو پتہ لگیا دین میں آسانیاں ہی آسانیاں نے، دین بڑا پیارا دین ہے۔ تے گل سن لو دین پنجاں چیزاں دا نام ہے، کنیاں دا؟ سارے بولو کنیاں شیئں دا؟ پنجا چیزاں دا نام ہے۔ اللہ نبی پاک فرما دینے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، اللہ اکبر صلی اللہ علیہ وسلم۔ یعنی پہلے نمبر تے کیے اے گل سنیا جدرا گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں تے محمد رسول اللہ اللہ دے سچے نبی نے، بس اینی کو گل ہے، کوئی رولے والی گل نہیں، نہ کوئی فارم فل کرنا پیندا ہے، نہ کوئی انٹری فیس لگ دیئے، نہ کوئی سفارشاں پوانیاں پیندیاں نے، نہ کسے نو ملنا پیندا ہے۔ تینو دین سمجھ وچ آ گیا ہے، وضو بنا لے، توجہ اللہ پاک وال کر تے زبان چکے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، ادھروں کلمہ پڑھے گا ادھروں تو اسلام وچ داخل ہو جائے گا۔ دین کڈا سوکھا ہے، اللہ اللہ اسلام وچ جانا کڈا سوکھا ہے۔ ایتے اسی رولے پائے نے، اسی دین نو سخت کر دیتا ہے۔ کہیں مولویاں آکھیا انہاں آکھیا 2 کلمے نے، کہیں آکھیا نہیں 3 کلمے نے، کہیں آکھیا نہیں 6 کلمے نے۔ اسی اپنے کولئی مشکلاں وچ پے آں، اللہ جاندا کئی بندے انج دے نے او بیچارے ایڈی مشکل وچ پے جاندے نے، جدوں شادی دا وقت آندا ہے کئی جوان بیچارے پریشان ہو جاندے نے، انہاں نو کسے گل دا ایڈا خطرہ نہیں ہوندا جڑا اے خطرہ ہوندا ہے مولوی صاحب نے 6 کلمے سننے نے تے مینوں تے 6 کلمے آندے ہی کوئی نہیں، وہ شیر ہوندا ہے ککڑی بن کے بیٹھا ہوندا ہے، ہن میں 6 کلمے کتوں سناواں؟ اوے بھائیو اے صرف مولویاں تانوں رولے وچ پایا ہے، 6 کلمے تو حدیث میں ثابت ہی نہیں ہے۔ کوئی ایک بندہ لے کے آئے کسی حدیث میں 6 کلمے اللہ کے نبی سے ثابت ہوں، وہ کچھ چاند دعاواں نے انہوں نے ملا کے 6 کلمے بنا دیتے گئے۔ دین اسلام میں 6 کلمے کہیں نہیں ہے، یہی کلمہ ہے اشہد اللہ الہ الا اللہ یا لا الہ الا اللہ محمد رسول اللہ، یہی کلمہ ہے۔ اللہ اکبر اللہ، لہذا مشکلہ وچ نہیں پانا چاہیے۔ آج تو بات چلو انج کہہ لو، میرا پیغام نوٹ کر لو، اگر تانوں کوئی مولوی آ کے 6 کلمے پڑھ کے سنا، انہوں کہہ میں تے پہلے مسلمان ہاں، میں تے نبی پاک نے فرمایا جڑا بندہ پیدا ہوندا ہے نا وہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے، اسی سارے پہلے مسلمان ہیں تے سانوں کی ضرورت پئی ہے۔ اللہ اکبر اللہ، یعنی دین کڈا سوکھا ہے، اسی آپ دے کولوں ہی بنائی پھرنے 6 کلمے، دین وچ انیاں مشکلاں کوئی نہیں۔ اللہ ہن بندے نے کلمہ پڑھ لیا ہے، اسلام وچ داخل ہو گیا تے سب تو پہلے کیڑا کام کرنا ہے؟ فرمایا اقام الصلاۃ، نماز پڑھنی ہے۔ کی کرنا ہے؟
نماز پڑھنی ہے کڈا سوکھا جا کام ہے ایویں اسی مشکلاں وچ پے آ نماز لئی وضو ضروری ہے سب تو پہلے وضو کرنا پے گا تے وضو کڈا آسان ہے نبی پاک علیہ السلام دے بارے آندا ہے اللہ دے نبی ایک مد پانی نال وضو فرما لیا کر دے سن جان دو ایک مد کنا ہے آدھا کلو تو تھوڑا زیادہ پانی اللہ دے نبی وضو فرما لیا کر دے سن اسی اپنے لیے مشکلاں بنا کے بہ جانے آ یعنی نبی پاک نے دسیا ہے تھوڑے جے پانی نال بھی وضو ہو سکتا ہے پانی ضائع نہیں کرنا چاہیے کوئی ایسے بندے بھی نے وہ جناب ٹوٹیاں تے بیٹھے ہوندے نے میں کسی ایک بندے دی گل نہیں کردا ایک اجتماعی گل پیا کرنا ٹوٹی کھلی ہے نک صاف پیا کردا ہے پانی ضائع ہوندا پیا ہے ٹوٹی کھلی ہے مسواک پیا کردا ہے پانی ضائع ہوندا پیا ہے نہیں یارو اللہ دے نبی دی تعلیم ہے نبی پاک نے پانی نو ضائع نہیں کیتا اللہ دے نبی نے تھوڑے تو تھوڑے پانی نال وضو فرما لیا ہے اللہ اکبر تے وضو کنا آسان ہے فرمایا لولا ان اشک علی امتی لامرتہم بالسواک فرمایا جے میں اپنی امت تے مشقت نہ سمجھدا تے میں لازمی کر دیندا ہر وضو نال مسواک کریا کرو فرمایا نہیں میں تے آسانیاں لے کے آیا ہاں مسواک لب جائے تامی ٹھیک ہے نہ لبے وضو پھر بھی ہو جائے گا کڈا آسان دین ہے اللہ ہن بندہ وضو پیا کردا ہے بندہ جناب 3 واری کلی کر لو ہاتھ دھو لو 3 واری وضو دے سارے آتا 3 واری دھو لو تے آسانیاں کڈیاں نے صحیح البخاری وچ لکھیا ہے آپ دے کولوں گل نہیں پیا کردا اگر تواڈے کول پانی تھوڑا ہے پتی کوئی نہیں پانی بالکل تھوڑا ہے تے پیچھے بندے زیادہ کھڑے نے کوئی گل نہیں 2 واری بھی دھوتے جا سکدے نے 2 واری بھی ادا دھو لو اگر پانی بالکل تھوڑا ہے 1 واری بھی کفایت کر جائے گا اللہ کڈا دین آسان ہے اسی ایویں کئی بندے اللہ جاندا ہے وہ وضو کر لگتے نے باواں دھوتی جاندے نے کدی بازو دھوندے نے کدی پیر وہ پیچھے بندے کھڑے بندے وہ میرے بھی پتہ نہیں ہو کی گیا ادھر بھی پانی ادھر بھی پانی وہ بیچارے پریشان ہو جاندے نے بار بار یہ شیطان بندے کے انسان کے دل میں وسوسے ڈالتا ہے کہ اتھو تیری کونی سکی رہ گئی اتھو تیرا پیر سکا رہ گیا لہذا وسوسوں میں نہیں ڈلنا 1 دفعہ دھو لیں 2 دفعہ 3 دفعہ بس اس کے بعد دھونے کی ضرورت نہیں ہے یہ ہم نے خود مشکلیں بنائی ہے نبی پاک تو آسانیاں لے کے آئے ہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ رکھنا ذرا ہن گل سنیا جے ذرا کڈا دین آسان ہے کڈا دین آسان ہے پانی کوئی نہیں بتی کوئی نہیں اللہ جی ہن کی بنے گا نبی پاک نے فرمایا تربت حالنا طہورتن اے جڑی مٹی ہے اللہ پاک نے مومن لی پکیزہ بنا دیتی ہے اگے کی فرمایا وضول مومن اللہ پاک نے مٹی نو مومن دا وضو بنا چھڑیا ہے جدو تانو پانی نہ لبے پتی نہ ہووے انج مارو زمین تے ادھر میرے والے ویکھو انج مارو زمین تے ہاتھ انج کر کے پھوک مار کے صاف کر لو اپنے چہرے تے مل لو انج اپنے مادواں تے مل لو اے تہاڈا وضو ہو جائے گا اینو تیمم آکھیا جاندا ہے جدو بتی کوئی نہیں پانی کوئی نہیں تیمم کر کے نماز پڑھ لو دین کڈا آسان ہے کئی بندے کہندے نے لو جی غسل جنابت دا مسئلہ بن گیا ہے میں قربان جاواں اپنے نبی دے دین تو کڈا دین آسان ہے تینوں پویں غسل جنابت اے ہے طریقہ جڑا ہن میں دسیا ہے انج مار مٹی تے ہاتھ انج پھوک مار کے چہرے تے مل لے بازواں تے مل لے اللہ فرماندے نے تیرا غسل بھی مننا گا تیرا وضو بھی من لانگا کڈا دین آسان ہے دین وچ کنیاں آسانیاں پائیاں گئیاں نے ہن اگے چلیے ذرا اللہ جاندا ہے یہ دیاں آسانیاں کسے دین وچ نہیں دیاں بندے نے وضو کر لیا ہے نماز پڑھنی ہے تے نماز لئی اذان ضروری ہے کہ نہیں ضروری اذان ضروری ہے ہن کی بنے گا اذان کون کہے گا چھوٹا جا بچہ بھی اذان دے سکدا ہے دین وچ کنیاں آسانیاں نے پہلے نمبر تے
ادب دا تقاضا اے وے وضو کر کے اذان دیو وضو کر کے مسجد وچ آؤ تے اگر کوئی بندہ وضو تو بغیر بھی اذان دے لوے اندے تے فتویٰ نہیں لگ سکدا او کوئی دین تو پھر نہیں سکدا اذان وضو تو بغیر بھی دیتی جا سکتی ہے ہاں البتہ ادب دا تقاضا اے وے مسجد وچ آنا ہے وضو کر کے آنا چاہیے اذان وضو کر کے پڑھنی چاہیے یہ کچھ چیزیں ہم نے اپنے پہ مشکل پہ ڈالی ہیں ایسی بات نہیں وضو کے بغیر بھی اذان ہو سکتی ہے لیکن ادب دا تقاضا ہے وضو کر لینا چاہیے اللہ اکبر اور اذان ہو گئی اچھا ایک گل ہور یاد آئی کئی بندے فجر دی نماز تو 3 گھنٹے پہلے اذانا شروع کر دیتے نبی پاک آسانیاں لے کے آئے ہیں یہ کہیں نہیں لکھا کہ 2 بجے اٹھ کے نعتاں پڑھنیاں شروع کر دو لوگاں دی نیند خراب کرو حدیث پاک میں آتا ہے یؤذن بلال البلیلین حضرت بلال جو اذان کہتے تھے اس کا دورانیہ تقریباً 1 گھنٹہ یا 50 منٹ تھا یعنی فجر کی نماز سے جو تہجد کی اذان رات کی اذان ہے حضرت بلال تقریباً 1 گھنٹہ یا 50 منٹ پہلے کہتے تھے ایتھے 2 بجے ہی بندے شروع کر دیں وہ کئی بندے اللہ جانتا ہے پریشان بچارے کئی بندے انجوں دینے انہاں او سمجھتے ہیں پتہ نہیں فجر دی اذان ہوئی ہے وہ آ کے مسیتیں آندے نے تے اگوں تالا بجا ہوندا ہے کئی بندے انج دے بھی ہوندے نے اتنا مشکل دین نہیں ہے دین تو آسانیوں کا نام ہے حضرت بلال جو اذان کہتے تھے وہ بطور اطلاع ہوتی تھی اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا اذان ہو گئی اور اگے بندے نے نماز پڑھنی ہے ذرا گل سنیا جے ذرا دین کڈیاں آسانیاں دا نام ہے ہن بندے نے نماز پڑھنی ہے تے نماز کون کروائے گا اللہ نبی نہ بندہ بھی نماز کروا سکدا ہے چھوٹا جا بچہ بھی نماز کروا سکدا ہے جے کوئی بھائی اگر شک اندر ہے آؤ تانوں میں دلیل سناواں نبی پاک علیہ السلام جدوں کسے بھی سفر تے جایا کر دے پیچھے ایک صحابی دی ڈیوٹی لگاندے لے بھئی تو نمازاں پڑھانیاں نے اس صحابی دا نا کیے حضرت عبداللہ بن مکتوم نے اکھاں تو نبی نے صحابی نے میرے نبی دے مسلے تے کھلو کے نماز پڑھایا کر دے یعنی نبی نہ بندہ بھی نماز کروا سکدا ہے ایک چھوٹا جا بچہ بھی نماز کروا سکدا ہے جنوں قرآن بہتا آندا ہے بے شک پیچھے چٹیاں داڑیاں والے کھڑے رہن پیچھے چودھری کھڑے رہن ایک چھوٹا جا بچہ ہے اگر انہوں قرآن دا علم زیادہ ہے او قرآن جناب قرآن انہوں زیادہ آندہ ہے او نماز کروائے گا آگے کھڑا ہوگے حدیث پاک اندر آندہ ہے حضرت عمر بن سلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بکریاں چرایا کردہ سام ہے گال سنیا جدر آؤ کئی بندے تھے بھی رولا پاندے نے لو جی چھوٹا جا بچہ نماز پیا کرواندہ ہے گال سنیا جدر آؤ حضرت سلیمہ فرماندے نے میں چھوٹا جیا ساؤں تے میں بکریاں چرایا کردہ ساؤں ایک کنویں دے قریب ہی بکریاں چرا لینیاں تے مدینے تو کافلے آیا کر دے تے جیڑا بھی کافلہ آندہ میں انہوں پوچھنا یار کتھوں آئے ہو وہ کہندے مدینے بھی چو آئے ہوں اچھا یار نبی پاک نے قرآن سنایا ہے جی قرآن سنایا ہے فرماندے نے میں کہنا مینوں بھی پڑھ کے سناونا انہاں قرآن پڑھ کے سنانا فرماندے نے میں قرآن دیاں ایتاں یاد کر لینیاں نالے بکریاں چرانیاں نالے قرآن پڑھ دے رہنا یار کڈے سونے لوگ سان بکریاں دے چرواہے بھی قرآن پڑھیا کر دے سان ان تے بکریاں چراندے نے نال ٹچ موبائل تے گانے پیا سندا ہے اللہ جاندا قوم دی متوجی پئی ہے اللہ اکبر قرآن سن لینا پھر اگلا قافلہ آنا میں کہنا ہاں بھی قرآن سنیا جے جی سنیا ہے انہاں اگلی ایت دس دینی میں اگلی ایت بھی یاد کر لینی فرماندے نے میں انج کر کے قرآن یاد کر داریا ایک وقت آیا میرے پنڈ دے لوگ نبی پاک علیہ السلام کل گئے تے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے پنڈ وچ اذان آکھیا کرو اپنے پنڈ وچ جماعت کروایا کرو فرماندے نے میرے پنڈ والے جدو واپس آئے نا ایک بندے نے اذان کہہ دیتی ہن جماعت کون کروائے گا
فرماندے نے بندیاں چ گلاں ہون لگ پیاں جماعت او کروائے گا جنوں قرآن بہتا آندا ہے فرماندے نے میری عمر چھوٹی جئی ہے تے مینوں قرآن بڑا یاد ہے تے مینوں نہ مصلے تے کھڑیاں کر دیتا فرماندے نے نالے میں قرآن پڑھنا تے نالے اکھاں چوں آنسو آ جانے اللہ سونیا میں بکریاں چراندا ساں اج مینوں قرآن دی وجہ تو عزتاں لب گئیاں نے اج مینوں اگے کھڑا کر دیتا گیا ہے اور فرماندے نے میری حالت اتنی خراب سی میرا جڑا قمیض سی نا وہ بھی پھٹیا میرا تہ بند بھی پھٹیا فرماندے نے قرآن دی وجہ تو اتنی عزت ملی پھر پورے پنڈ نے مینوں کپڑے لے کے دیتے مینوں تحفے دیتے یعنی کی پتہ لگا نماز کروائی جا سکتی ہے چھوٹا جا بچہ ہوئے اگر انہوں قرآن دا علم زیادہ آندا ہے وہ چھوٹا بچہ ہے لیکن قرآن دے علم دی وجہ تو نماز کروا سکتا ہے باقی سارے پیچھے کھڑے ہونگے دین کڈیاں آسانیاں دا نام ہے اللہ اللہ کچھ آسانیاں رہ گئیاں اے گل سنیا جدرا سردی بڑی ہے بندے نے سر تے پگڑی لئیے وضو پیا کردائے اے گل سنیا جی مسئلے دی گل ہے کڈیاں آسانیاں نے نبی پاک دا حکم ہے فرمایا امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم سہو علی الامائم پگڑی دیوتے مساوی کر لینا چاہی دائے دین وچ کڈیاں آسانیاں نے بندے نے وضو کیتا ہے وضو کر کے جرابہ پائیاں نے وضو کر کے موزے پائے نے بندہ مسا کر کے نماز پڑھ لوے اے کئی ساڑے ویر رولا پاندے نے لو جی جرابہ تے مسا نہیں ہوندہ اور تینوں کی نے آکھی ہے حدیث پاک اندر آندہ ہے سنن نبی داؤد کی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا مسح رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی الجوربین نبی پاک نے جراباتے بھی مسح کر کے نماز پڑھیے یہ نبی پاک دی صحیح حدیث ہے اگلے لفظ کی نے فرمایا وَتَّسَاخِينَ اے گل سنیا جے وَتَّسَاخِينَ اللہ دے نبی نے پٹیاں تے بھی مسا کر کے نماز پڑھیے پٹیاں کنوا کیا جاندہ ہے بندے دے پیر تے زخمے اتے پٹی والی ہوئیے کوئی گل نہیں دین بڑا آسان ہے اتے مسا کر کے نماز پڑھ لو بندے دے بازو تے زخمے اتے پٹی والی ہوئیے کوئی گل نہیں دین کڈا آسان ہے اتے مسا کر کے نماز پڑھ لو دین ویتے آسانیاں نے اسی عام مشکلہ وچ پے آؤ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نبی پاک جدو نماز پڑھان دے ہوندے یا پڑھ دے ہوندے دین کڈا آسان ہے ایک بندے نے باروانا آکے کہنا السلام علیکم تے نبی پاک نے کی کرنا صحابہ دا عمل کیے انج کر کے اشارہ کر دینا ادھر ویکھیا جدرا اے اشارہ سلام دا جواب ہے دین وچ کنیاں آسانیاں نے بندہ بار گیا ہے بار کتے گراؤنڈ دے وچ مٹی دا میدان ہے اوتھے جا کے نماز جنازہ پڑھن لگا ہے پیراں وچ جُتی پائیے اے گل سنیا جے دین کڈا آسان ہے تیری جُتی صاف ہے دین تینوں کہندا ہے جُتی سنے تو نماز پڑھ سکنا ہے یہ صحیح حدیث ہے حضرت انس سے پوچھا گیا کہ اللہ کے نبی نے جوتوں سمیت نماز پڑھی ہے فرمایا جی میں نے خود دیکھا نبی پاک علیہ السلام کو اے جڑی مسجد مسجدہ تا محول جتی لا کی آنا چاہیے ہے ادب دا تقاضا ہے لیکن بعد کا تین جندہ ہے بندہ کسی میدان میں جنازہ پہ پڑھ دے اگر تہاڈی جتی صاحب ہے کوئی گل نہیں تسی جتی پا کے نماز جنازہ پڑھ لو ایتھے بندے کی کر دینے جتی کئیاں پائی ہوندی تے پیچھے کھلوتے ہو توبہ کر دے لو جی انہیں تے جتی پا کے پڑھی او بھائی یہ دین آسانیوں کا نام ہے ایڈیاں مشکلہ نہیں نہ ہی دین ان مشکلوں کا قائل ہے دین تو آسانیوں کا نام ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اے صحیح حدیثاں جڑیاں میں تواڈے سامنے بیان پیا کرنا دین کڈیاں آسانیاں دا نام ہے نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا آکیاں دے محبوب میرے تے دن رات اندر کنیاں نمازاں فرض نے فرمایا 5 نمازاں 5 صلوات 5 نمازاں فرض نے محبوب جی کیڑیاں کنیاں رکھتا ہوں اے گل سنیا جدرا فرمایا 5 نمازاں فرض نے اللہ 2 صبح دے جناب فرض
فرد 4 فرد زور دے 4 فرد اثر دے 3 فرد مغرب دے جناب 4 فرد عشاء دے نبی پاک علیہ السلام نے فرمایا اے تیرے تے فرد کر دیتیاں گئیاں نے باقی رہ گئیاں سنتاں اگر تو پڑھ لویں گا ان دے وچ تیرا فائدہ ہے اگر نہ پڑھیں گا تیرا نقصان ہے لہذا میرے ویرو گل سن لو جیڑا بندہ فردی نماز پڑھدا ہے نا اس بندے تے کوئی بندہ یہ فتوہ نہیں لا سکتا بھی تیری نماز نہیں ہوئی اے پیچھے جائے ایک بندے دا مسئلہ بنیا ایک مولوی صاحب سان وہ جماعت کروا دے سان تو وہ بچارے نہ کتے سنتا ہوں نہ جا کے کرے پڑھ لیا تو اس مسجد انتظامیہ نے اس واسطے سے مولوی صاحب دی چھٹی کروائی لو جی یہ تے سنتا ہی نہیں پڑھ دا بھئی آپ کو کس نے حق دیا ہے اللہ کے نبی نے جو فرد بتائے ہیں جڑا بندہ فرد پڑھ لیندہ ہے باقی رہ گیاں سنتا اگر پڑھے گا اندہ فائدہ نہیں پڑھے گا اندہ نقصان ہے باقی فرد تو اس کے ہو گئے نماز اس کی مکمل ہے کوئی بندہ یہ فتوہ نہیں لا سکتا کہ ایک بندے نے لو جی فرد پڑھے اٹھ کے چلا گیا جی نماز نہیں یہ غلط بات ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا لہذا میرے بیرو اندہ یہ مطلب نہیں کہ سنتا پڑھنیاں نہیں چاہی دیاں سنتا ضروری پڑھنیاں چاہی دیاں نے پڑھنیاں چاہی دیاں نے لیکن گال کرنا مقصد ہے کسے بندے تے فتوہ بھی نہیں لگ سکتا انہیں فرد پڑھے نے ہو سکتا ہے سنتا کرے جا کے پڑھ لوے تینوں کیڑا غیب دا علم ہے آپ نے کولو فتوہ نہیں لگانا چاہی دا ایمیں آوازہ نہیں کسنیاں چاہی دیاں اللہ جاندہ ہے کئی بندے اپنیاں نیکیاں ضائع کر بیندے نے ایک بندہ آیا انہوں چارے نو جلدی ہے انہیں جناب فرد پڑھ لائے انہیں دل اندر سوچیا کوئی گل نہیں سنتا بعد اندر میں کرے پڑھ لوانگا اے پیچھے بھی تغیب تاکیتی جاندہ ہے نہیں میرے ویرو انہیں اپنے فرد ادا کر لینے سنتا اللہ پاک کو جان دینے ان دی نیت نو ہو سکتا ہے کرے پڑھ لوے ہو سکتا ہے بعد اندر پڑھ لوے اللہ اکبر اللہ اے دین میں آسانیاں نے اللہ جان دے دین اندر انیاں آسانیاں نے میں 4 جمعے بھی پڑھاواتے پوریاں نہ ہون اللہ پاک نے انیاں آسانیاں رکھیاں نے بلکہ میں تے کہنا اے جڑا نماز والا مسئلہ ہے ایٹیاں آسانیاں نے اس معاملے دی اندر اور کسے شے اندر آسانیاں نہیں اے گل سنیا جدرا بندہ کہندا اللہ سونیا میں نماز پڑھنی ہے مینوں قبلے دا پتہ کوئی نہیں مینوں قبلے دا پتہ کوئی نہیں کوئی دسن والا بھی کوئی نہیں بندہ پھنس گیا ہے ہن کی کرے فرمایا فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ جدھر مرضی منہ کر کے نماز پڑھ جدو تینوں پتہ نہیں پھر ہر پاسی اللہ پاک دی رحمت ہے کڈیاں آسانیاں نے دین اندر اللہ سونیا میں عورت ذات ہاں میرا بچہ شور پیا کردا ہے یہ ساریاں حدیثیاں اللہ نے اندے حوالے دا میں ذمہ دار ہوں نبی پاک علیہ السلام نے فرمایا عورت ذات بچہ شور پیا کر دے کوئی گل نہیں بچے نو چوک کے نماز پڑھ لے دین اندر کنیاں آسانیاں نے اللہ سونیا میں مسجد دا امام ادھروں اذان ہون لگ پئی ادھر میرا بچہ شور کرن لگ پیا اور روندا ہے میں بھی نال جانا ہے کوئی گل نہیں امام صاحب مسجد اندر لے کے آ گئے ہن بچے نو بٹھاندے نے بچہ رون لگ پیندا ہے ہن دین کی کہندا ہے امام بچے نو چک کے بھی نماز کروا سکدا ہے حدیث پاک اندر آندا ہے یہ میری گل نہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنی نواسی نو چک کے نماز پڑھا لیندے اللہ جدو سجدے وچ جاندے نبی پاک بٹھا دیا کر دے پھر جدو دوسری رکعت اندر آندے نبی پاک نو اٹھا لیا کر دے اللہ لہذا یارو اے دین اندر آسانیاں نے کوئی رولے وچ پین دی گل نہیں یہ اللہ پاک دیاں دیتیاں چھوٹا نے یہ اللہ پاک دیاں دیتیاں رحمتاں نے اللہ سونیا میں سفر اندراں ہون کی کراں میرا بندہ تھک نہ جائے میرے بندے لی آسانیاں نے میرے بندے 4 دی بجائے 2 رکعتاں پڑھ لے اللہ سونیا گڈی نہ نکل جائے میرا ٹائم ہون والا ہے کوئی گل نہیں میرے بندے زور چھڑ دے اثر نال کٹھیاں جا کے پڑھ لویں زور تے اثر کٹھیاں کر لویں اللہ سونیا اور جلدی پہ گئی ہے کوئی گل نہیں مغرب تیشا کٹھی کر لیں اللہ
سونیا بارش لت پئیے مغرب پڑھن واسطے آیا وا ہو سکدا ہے بارش تیز ہو جائے عشاء پڑھی جائے کہ نہ پڑھی جائے میرے بندے کوئی گل نہیں انج کر مغرب تے عشاء کٹھیاں کر کے پڑھ لے عشاء نال ہی پڑھ کے ٹر لے کڈا دین آسان ہے اندے وچ کوئی مشکلاں نہیں یارو اللہ پاک نے کڈیاں آسانیاں رکھیاں نے اللہ سونیا میں گھر وچ بیٹھا وا بارش بڑی تیز ہے میں باہر جاواں تے کتے تلک نہ جاواں کتے کو مسئلہ نہ بن جائے میرے بندے کوئی گل نہیں گھرے بیٹھا رہے کوئی گل نہیں مسیتی آن دی لوڑ نہیں اللہ جی گل کیے فرمایا میں مؤذن نو آکھاں گا او کہے گا الا صلو فی الرحال الا صلو فی الرحال حی علی الصلاۃ دی جگہ تے کہے گا الا صلو فی الرحال گھراں وچ رہیا جے اوے مسیتی آن دی لوڑ کوئی نہیں یارو دین کڈا آسان ہے مشکلات ایسی آپ بنائیاں نے اللہ سونیا میں عورت ذات ہاں میرا بچہ میرے کپڑیاں تے پیشاب کر دیندا ہے میں بار بار بدلاں تے کی کراں فرمایا کوئی گل نہیں میری بندی اگر بچہ ہے بچی نہیں اگر بچہ ہے تیرے دودھ تو علاوہ کوئی شے نہیں کھاندا تو چھٹے مار کے نماز پڑھ لے میں تیری پاکی من لواں گا یارو دین اندر کڈیاں آسانیاں نے اللہ سونیا بتی کوئی نہیں کی کراں فرمایا تیمم کر کے نماز پڑھ لے اللہ سونیا میں میدان جنگ وچاں دشمن میرے قریب آ گیا ہے میرے بندے 4 دی بجائے 1 رکعت پڑھ 2 رکعت 3 پڑھ لے اللہ دشمن ہور قریب آ گیا ہے میرے بندے کوئی گل نہیں 3 رکعت پڑھ لے اللہ دشمن بالکل قریب ہے دین کڈا آسان ہے میرے بندے اگر تلواراں چل دیاں پیاں نے ڈگ دیاں ٹھیندیاں پیندیاں پھر دیا ایک سجدہ کر لے پوری نماز دا ثواب میں دے چھڈاں گا دین کتنا آسان ہے بھائیو دین میں سختی نہیں دین تو آسانیوں کا نام ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا وقت تھوڑا آگے چلیے ذرا یہ تے نماز دیاں آسانیاں میں تانوں آکھیا دین کنیاں شیاں دا نام ہے بولو 5 شیواں دا نام دین اللہ لاگیا گیا و ایتائی زکاة پہلے نماز دا مسئلہ گزر گیا ہن زکاة اندر کنیاں آسانیاں نے ویرو آسانیاں ہی آسانیاں نے اس تو وڈی آسانی کیے مال سی دینیاں زکاة کڈنیاں اللہ پاک ساڈے مال نو پاک کر چھڑ دینے دین اندر آسانیاں ہی آسانیاں نے تے گل سنیا جے ذرا کئی بندے پریشان ہو جاندے نے لو جی ہر بندے تے زکاة فرض ہے نہیں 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 تینوں کنے آکھی ہے ہر بندے تے زکاة فرض نہیں اس بندے تے زکاة فرض ہے جندہ مال نصاب تک پہنچ گیا ہے نصاب کنوں آکھیا جاندہ ہے 7.5 تولے سونا ہوئے یا 52 تولے چاندی ہوئے گھر وچ پئیے اگر اندے تے 1 سال نہیں گزریا اندے تے کوئی زکاة نہیں یہ پیا 1 سال گزر گیا ہے پھر اندے تے زکاة کڈنی پے گی اللہ اکبر اللہ تے گل سنیا جدرا ویرو کئی بندے ذمہ ہوندے نے کیونکہ پیغام بڑی دور تک جائے گا انشاءاللہ کئی بندے ایسے ذمہ دار نے اگر تسی اپنے خرچے تے فصل دی بیج کر دیو یعنی خرچے تے پانی لگان دیو پھر کی کرنا ہے 19 من تواڈے ہونگے 1 من اللہ پاک دے رسے وچ جائے گا اگر تسی تہاڈا جڑی فصل ہے اونوں بارشی پانی لگدا ہے اندے تے پیسے نہیں لگدے پھر 9 من تواڈے ہونگے 10واں من اللہ پاک دے رسے وچ جائے گا تے یارو گل سنو نا دین کڈا آسان ہے دین آسانیوں کا نام ہے اگر بندے نے صدقہ کرنا ہے اگر بندے نے اللہ پاک دے رسے اندر خرچ کرنا ہے تو آڈا پڑا مارا ہے اپنے پرانوں ہی دے سکتے ہو اگر کوئی بیگم اللہ دے رسے میں صدقہ کرنا چاہتی ہے خامد نو مزدوری نہیں لبی خامد پریشان ہے اپنے خامد نو بھی دے سکتی ہے کنڈا آسان دین ہے اپنیاں سکیاں پہناں نو بھی دے سکتے ہو لکھیا کتے حدیث پاک اندر آندہ ہے دین کنڈا آسان ہے نبی پاک علیہ السلام نے جمعہ پڑھایا اوے لوگ اللہ پاک دے رسے وچ خرچ کریا کرو میرے نبی دی ایک صحابی آئے
حضرت زینب نام حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ جدو سنیا نا کرے گئیاں سونا پیا ہویا ہے چک لیا آپ خامد نو کہندیاں نے میں تے اللہ پاک دے رسے وچ دین واسطے چلیاں تے خامد کہن لگا میں غریباں کرما والی ہے مینوں ہی دے دے میرے تو بڑا غریب کیڑا ہے انہیں آکھیا نہیں نہیں انج نہیں دینا اگر تو نہیں دینا تے نبی پاک کو پوچھ لے حضرت جناب زینب نبی پاک کو لائیاں این دروازہ کھڑکایا فرمایا کون فرمایا میں زینب ہاں نبی پاک فرماندے نے زینب تے کنیاں نے تو کیڑی زینب ہے فرمایا زینب زوجہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ نبی پاک نے فرمایا اندر آن دی اجازت دے دیو محبوب تسی جمعہ پڑھایا تے میرا دل کیتا میں صدقہ نہ دے دیاں تے میرا خامد کہندا اے لوکاں نو دینی ہے صدقہ مینوں ہی دے دے تے میں دے سکنی ہاں فرمایا ہاں ہاں زینب ان دی اندر دو نیکیاں ہون گیاں ایک تیرے خامد دا بھلا ہوئے گا ایک اللہ پاک دی رسے وچ خرچ کرن دا تینوں جناب ثواب لب جائے گا یارو دین کڈا آسان ہے دین آسانیوں کا نام ہے یارو گل سنو نا زکات دے پیچھے اپنی جناب بربادی نہ لایا کرو اے تسی ویکھتے نہیں ہو بارشاں بے موسمیاں پیاں دیاں نے مینوں صبح ایک بندے دا فون آیا ان دی فصل بڑی جناب زیادہ تے کہن لگا بارش نے ستیا ناس کر چھڑیا ہے یارو وجہ کیے کئی بندے زکات کٹ دے ہی نہیں جے کٹ دے نے طریقہ ہی صحیح نہیں کوئی بکرے پیا ذبح کر دے کوئی راشن پیا ونڈ دے اللہ دیو بندیو زکات دا نصاب تک پہنچ جاؤ نا پورا مکمل حساب کر کے اللہ پاک دی رسے اندر دیا کرو زکات ضرور کھڑیا کرو اللہ تیسرا کام کیے دین آسانیوں کا نام وحج البیت دین کڈا آسان ہے ہر بندے تے حج فرض نہیں اللہ پاک نو پتا سی ہر بندے تے اللہ پاک نے حج فرض نہیں کیتا کس بندے تے فرض ہے فرمایا من استطاع الیہ سبیلا جس بندے دے کول اللہ پاک دے گھر جان دی پھر او تو واپس آن دا اینا خرچہ موجود ہے اس بندے تے حج فرض ہے باقی کسے بندے تے اللہ پاک نے فرض نہیں کیتا کیونکہ دین آسانیاں دا نام ہے میں قربان جاواں تے جس بندے کول اینا خرچہ موجود ہے اللہ دے گھر وچ جا سکدا ہے اوتھوں واپس آ سکدا ہے اون دے تے بھی ایک واری فرض ہے بار بار کرے تے اون دی مرضی ہے لہذا حج ایک واری فرض ہے اس بندے تے جڑا بندہ استطاعت رکھدا ہے تے دین کڈا آسان ہے ایک بندے نو اللہ پاک نے پیسے دیتے اللہ پاک نے مال دیتا وہ بیمار ہو گیا ہے حج کر نہیں سکدا عمرہ کر نہیں سکدا فرمایا کوئی گل نہیں کسی بندے نو پیسے دے دے وے ان دی طرف وہ حج کر سکدا ہے لیکن ان دی اندر شرط ہے اس بندے نے پہلے حج کیتا ہوئے اپنا عمرہ انہیں ادا کیتا ہوئے ان دی طرف بھی حج ہو جائے گا دلیل کتھے آ نبی پاک علیہ السلام کو لے عورت آئی ہے آنکھیاں دی محبوب میری والدہ محترمہ نے نیت کیتی سی میں حج کران گی میری والدہ فوت ہوگی ہون میں کی کرا فرمایا حجیان کا ان دی طرف تو حج کر لے اللہ پاک حج قبول کر لین گے یارو دین کڈا آسان ہے میں دعا کرنا اللہ سانو سارے انو حج کروائے اللہ مکہ مدینہ وکھائے اللہ اللہ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی ایک خواہش ہے کہ حج کعبے دا کر آواں میرے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے پیلا ویسا کی جام اپنا میں پی پی کے تے ٹھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں اللہ اللہ ایک شے رہ گئی ہندہ نام کیے وحج البیت وصوم رمضان رمضان دے مسائل تسی پہلے بھی سنے نے لیکن جڑیاں آسانیاں نے میں آسانیاں بیان کرن لگا ماں اگر حائدہ عورتے نبی پاک نے آسانیاں دیتیاں نے کوئی گل نہیں روزے چھڑ دے وے بعد اندر رکھ لوے نہ بالغ بچائے چھوٹا جا بچائے ان دے تے روزے فرض نہیں دے او دو فرض ہون گے جدو بالغ ہوئے گا اس تو پہلے ان دے تے روزے فرض نہیں اگر رکھ لوے تربیت
नीयत दे तौर ते रख सकदा है, उन्हों मना भी नहीं किया गया। इसे तरीके नाल बंदा मुसाफर है, नबी पाक ने आसानियां दित्तियां ने, मुसाफर ओदा छड़ सकदा है, बाद अंदर गिनती पूरी कर लवे। अगर कोई बंदा ऐसा दायमी मरीज है जिन्हों ऐसी मर्द लगी है, जिहड़ा बेचारा रहिंदा ही बीमार है, जिन्हों पता है मेरी बीमारी नहीं लथ सकदी, वो बंदा फिदिया भी दे सकदा है, यानी किसी नूं रोजे रखवा लवे। ते जे अगर उन्हें नीयत कीती है मैं रोजे रखांगा, उस तो पहले ही मर गया, दीन किड्डा आसान है, उहदे बुरा सार ओहदे रख लैणगे। दीन विच आसानियां ही आसानियां ने। एक बंदा मरीज है, उन्हें रोजे फर्जी रखने ने, बंदा बीमार हो गया है, दीन किड्डा आसान है। नबी पाक फरमाते ने कोई गल नहीं, जदों बीमार है रोजे छड्ड देवे, अल्लाह पाक सेहत देवेगा, जदों मर्जी रख लवे, पूरे साल अंदर गिनती पूरी कर लवे। यार दीन आसानियां दा नाम है, किड्डा दीन आसान है। बंदे ने रोजा रखिया है, हाथ विच लुकमा है, उत्तों अजान होन लग पई, की होन लग पिया? अजान की ऐलान क्यों भी अजान ना, कई बंदे बेचारे खान डे होंदे ने, तो ऐलान होंदा भी खाना पीना बंद कर दिओ हैं। असी क्यों करिए, असी तेरा खान डे आ, असी किंदा खाने आ? अल्लाह पाक दा खाने आ। बंदे ने हाथ विच लुकमा फड़िया है, अजान शुरू हो गई है। दीन किड्डियां आसानियां दा नाम है। वो लुकमा जिहड़ा पकड़िया है उन्होंने खा लेना चाहिए है, खाना मुकम्मल कर लेना चाहिए है। नबी पाक किड्डियां आसानियां लेके आए, फरमाया जे मैं तेरे हाथ विच पकड़िया लुकमा इथों छुड़ा लवा ते मैं रहमत लिल आलमीन कांदा नहीं नहीं, आसानियां लेके आए ने। अजान होन लग पई है, तेरे हाथ विच बर्तन है, उहदे विच जिहड़ा खाना है, हदीस कहंदी है, शरीयत कहंदी है पूरा कर लेना चाहिए है। कई बंदे इत्थे भी सख्तियां करदे ने, नहीं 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 नहीं, जिहड़ा हाथ विच लुकमा है वो खा लेना चाहिए है, चाहे अजाना शुरू भी हो जान। दीन आसानियां दा नाम है। नबी पाक अलैहिस्सलाम को एक बंदा आया, दीन किड्डा आसान है। आख्या आखिरी गल, नबी पाक अलैहिस्सलाम को एक बंदा आया, आख्या महबूब मैं रोजा रखिया सी, फर्जी रोजा, दूरों आंदा पिया, आख्या हलक तू सोनिया मैं हलाक हो गया। फरमाया की बने है, और क्यों शोर पिया करना है? हला सोनिया मैं रोजा रखिया सी, बीवी के करीब चला गया ते मैं ते हलाक हो गया, मेरा रोजा टुट गया, हुण की करा? नबी पाक फरमाते ने परेशानी कांदी है, एक गुलाम आजाद कर दे। महबूबा मेरे कोल ते ना माल ही कोई नहीं, मैं की करा? फरमाया कोई गल नहीं, फिर 60 दिना दे रोजे रख ले। महबूबा एक निभिया नहीं, 60 दिना दे किवें रख लवां? फरमाया कोई गल नहीं, इंज कर फिर 60 मस्कीना नू खाना खिला। महबूब मेरे कोल घर वास्ते खाना नहीं, मैं 60 मस्कीना नू किवें खिलावां? दीन किड्डा आसान है यारो। इस गल तो वेखिया जे अल्लाह दे नबी किड्डियां आसानियां लेके आए ने, दीन किड्डा आसान है। नबी पाक ने फरमाया बह जाना। एक बंदा आया, उन्हें टोकरा खजूरां दा फड़िया होया है, आके नबी पाक अलैहिस्सलाम नू दे दिता गया। नबी पाक फरमाते ने ऐना साइल, ऐना साइल, ओ सवाल करने वाला किथे आ? महबूब जी मैं आ बैठा वा। फरमाया इंज कर, ए खजूरां दा टोकरा ले जा, अपने मोहल्ले दे गरीबां विच जाके वंड दे। ते कहन लगा सोनिया मोहल्ले चो सब तो वड्डा गरीब ही मैं आ, मैं ही गरीब हाँ। ते नबी पाक मुस्कुरा पे, साहबा कहंदे ने सोना इन्ना मुस्कुराया आप दियां दाड़ा नजर आन लग पईयां। नबी पाक केड़े मुस्कुराए? फरमाया चल इंज कर आप ही खा ले जा, घरे ले जा, जा घरे ले जा। यारो दीन किड्डियां आसानियां दा नाम है, दीन किड्डा प्यारा है। अल्लाहु अकबर। इस वास्ते वीरो दीन अंदर आसानियां पैदा करो। जदों नबी पाक ने कीतियां ने, फिर सानू कांदी पई मुश्किलां पैदा करन दी। अल्लाह दा कुरान बयान करदा है, फरमाया युरीदुल्लाहु बिकुमुल युसरा वला युरीदु बिकुमुल उसर वली तुकमिलुल इद्दता वली तुकब्बिरुल्लाह अला मा हदाकुम वलअल्लकुम तशकुरून। अल्लाह सानू इन्हां आसानियां तो फायदा चुकन की तौफीक अता फरमाए। ते नाले तुहाडे अगे भी गुजारिश है, मेरे सारे भाईओ तुसी जितने भी मसलक दे लोग आए हो, तुहाडे अगे भी गुजारिश करांगा
ਉਹਨਾਂ ਉਲਮਾ ਦੇ ਮੱਥੇ ਲੱਗਿਆ ਕਰੋ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਆਸਾਨੀਆਂ ਵੱਲ ਲੈ ਕੇ ਜਾਏ। ਤੇ ਯਾਦ ਰੱਖੋ ਕਿਸੇ ਆਲਿਮ ਦੇ ਕੋਲ ਜਾਓਗੇ ਜਿਹੜਾ ਮੁਸਤਨਦ ਹੋਏਗਾ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਸਹੀ ਦਲੀਲਾਂ ਦੇਗਾ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਆਸਾਨੀਆਂ ਵੱਲ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ। ਤੇ ਜਿਹੜਾ ਉਵੇਂ ਦਾ ਹੋਏਗਾ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਗੁੰਮਰਾਹ ਕਰੇਗਾ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਵਿੱਚ ਡਾਲੇਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ اللہ کی دعا ہے اللہ سانو لوگاں واسطے آسانیاں پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔